چنگا ہوئے یا مندہ ہوئے، امیر ہوئے یا غریب ہوئے، اعلیٰ ہوئے یا ادنا ہوئے، حاکم ہو یا محکوم ہوئے، رائی ہوئے تے پاویں رعایا ہوئے، جیڑا آیا انہیں دنیا دا پینڈا مکا کے، دنیا دا سفر مکا کے جا نہیں جانا، ہن مرنا تے ہے ہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کئی ایسے بدبخت بد نصیب ہوں گے انہاں دی روح انج کھچی تے کڈی جائے گی۔ تسی ماشاءاللہ پنڈا دے رہن والے لوگ ہو، بیری دا درخت جیڑا بیری دے کنڈے ہندے چھوٹے نے لیکن ہندے مضبوط نے، ڈاڈے ہندے نے، تے بیری دی ٹہنی تے مل مل دا کپڑا گلا کر کے انج ٹہنی تے پا دیو، انہوں ایک نکروں پڑ کے کھچو تے انج تار تار وکھری وکھری ہو جاندی ہے۔ کئیاں بدبختاں دی روح انج کڈی جائے گی تے کئی ایسے خوش نصیب ہوں گے، اللہ والے ہوں گے۔ ادھروں پیغام اجل آیا، پیغام موت آیا تے آگے آندے کی نے یا ایتھا النفس المطمئنہ، واہ خوش نصیب ہو، مرنا تے ہے یہ دعا کرو اللہ سانو سارے انو انج دی موت نصیب فرما دے۔ آکے اللہ دا پیغام سنان گے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ، چل اللہ دی ملاقات واسطے چل، او تیرے تے راضی تے تو او دے تے راضی ہے۔ اللہ دی قسم مرن دا بھی مزہ آ جائے، اور جان دے ہونا رسم دنیا بھی ایک ہے۔ آج ایک بچہ دنیا تے آیا ہے، ماں پیاں نے منتا منیاں نے مینو اللہ بیٹا دے گا، میں اینی مٹھائی ونڈاں گا، مینو اللہ بیٹا دے گا، میں اینیاں دیگاں لاواں گا، مینو اللہ بیٹا دے گا، میں اینیاں خوشیاں کراں گا، مینو اللہ پتر دے گا، میں جلسہ کراواں گا۔ کئیاں بے نصیباں نے منت منی ہوندی ہے، مینو رب منڈا دے گا، میں کنجر نچاواں گا، مینو رب منڈا دے گا، میں فلانا کام کراں گا۔ منتا من دے بندہ اللہ ذوالجلال والاکرام دی رحمت نال جے بیٹا مل جائے، آن والا روندہ پیا، بہنا خوش ہو رہی نے، بھائی خوش ہو رہے نے، ماں باپ خوش ہو رہے نے، نان کے داد کے خوشیاں منا رہے نے، کتے بکرے ذبح ہو رہے نے، کتے برفیاں لڈو پیڑے ونڈے جا رہے نے، محبتاں نال پیار نال خوشیاں منائیاں جا رہی نے۔ جیڑا آیا او روندہ پیا تے باقی سارے ہس دے تے خوشیاں منا دینے پیا۔ انہیں نے 50 سال 60 سال 70 سال 80 سال دی زندگی پائی ہے، جے تے انہاں 80 سال اندر انہیں اپنے رب نو راضی کر لیا، انہیں اپنے رب نو پہچان لیا، اپنے دادا تے اپنے خالق تے مالک نو پہچان لیا۔ الحمدللہ جائے گا مزہ بھی اے دے وچ۔ ہن دنیا تو جان لگا آیا سی اے روندا سی پیا، باقی ساری برادری خوش ہو رہی سی، اور اینا لمبا عرصہ گزارن دے بعد آج دنیا تو جا رہے ہیں، مزہ اے دے وچ اے ہسدا ہووے تے برادری روندی ہووے۔ پکڑے والی والے او مزہ اے دے وچ اے جاندا ہسدا ہووے،
ہزاراں دی تعداد اندر شاگرد روندے ہون اے مسکراندا ہوئے ہزاراں دی تعداد اندر اے دا قرآن سنن والے اکھاں چوں آنسو بہاندے ہون اے جاندا خوش ہوندا ہوئے تے اینو چھڈ کے آن والے اکھاں چوں آنسو بہا رہے ہون اور سونے جے تے انج دی زندگی گزار لئی اللہ دی قسم مزائی اے دے وچ آیا سے تے روندا سے جا رہے ہیں تے مسکرا رہے ہیں تے جے آیا بھی روندا کیا بھی روندا تے پھر تیرے جمن دا فائدہ ہی کوئی نہیں دعا کریا کر اللہ ذوالجلال آخرت دیاں عزتاں نال مالا مال فرما دے